من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم دعا ہے کہ اللہ تبارک و تعالی سونے محبوب دی محفل نوشاری بخش دا سامان بنائے جنہ دوستہ نے تمام انتظام کیتا ہے بھائی عمران اللہ تعالیٰ بھائی محمد عمران دی عمر دراز کرائے اور بھی جنہ دوستہ نے اس محفل میں حصہ ملایا ہے جنہیں اس محفل میں آئے نے اللہ تعالیٰ سونے محبوب دی زیارت بھی نصیب فرمائے سب دی بخشش فرمائے تسا شوق نال محبت نال عشق نال میرے آقائی جو جہاں دے درود و سلام دے پھل گجرے پیش کرنے اس طرح کے سونے محبوب بھی خوش ہو جانا اللہ بھی خوش ہو جائے صلی اللہ علیہ یا رسول جو آنکھوں کی آج سامنے قرآن ہو گیا جس نے بھی کی ہے نوکری جیڑی میری آقا دی درد نوکری کرتا ہے اللہ تعالیٰ او دے محبوب دے درد نوکرہ مسئلہ کیا عطا فرماتے جس نے بھی کی ہے نوکری حاکم حضور کی تو کوئی باہو سلطان ہو گیا قلندر تو کوئی باہو سلطان ہو گیا کسے چمیا یار غلاب دائیں کسی چمیا یار غلاب دائیں کسی جا کے کلینوں چمیا کسی چمیا یار دی چوکھٹنوں کسی جا کے کلینوں چمیا کسی چمیا تو جنے آقا دی تلینوں چمیا صدقے جاما جبریل دیا میں بختا تو جنے آقا دی
تلی نو چمیائے تے کڑی کڑی تے کڑی بل ویکھنائے تے دو کڑیاں حضور دے نہ کر دے میری زندگی دا بٹن ہتھے ہو دے تے پاویں تاں کر دے پاویں ٹھاں کر دے تے تینوں واسطہ سب امت تے کملی والے آنی کی جی کر دے دو تے چار صرف دو شیر میں پڑھنے نے آقا دی تعریف دے کرو گے یاد صرف دو ہی دو دے چار شیر چار منٹا جو خود آپ ہی اجازت چاہتے شوق نہ پڑھنا ہے ایشان وکھرا آمینہ شان وکھرا آمینہ دے لال دا شان وکھرا پاک آمینہ دے لال دا شان وکھرا آمینہ دے لال دا کوئی بھی سونا سونے دے نال دا کوئی بھی سونا نہیں سونے دے نال دا کیوں نہ سونے دیا میں صفتاں کراں کیوں نہ نام جس دا پہل جان سب پالدا شان وکھرا پاک آمینہ دے لال دا شان وکھرا آمینہ دے لال دا کوئی بھی سونا سونے دے نال دا رہن گے تیرے صدا سے بھرے رہن گے تیرے صدا سے بھرے رہن گے تیرے صدا سے بھرے ذکر کریا کر نبی والدہ مل کے پڑھئے ذکر کریا کر نبی والدہ ذکر کریا کر نبی والدہ کوئی بھی سونا نہیں سونے دے دو شیر ایک میری مرضی دے مدر شوق نہ پڑھو رکھ نظران یار دی صورت دے جیڑا سنے نبی دے نبی سے سامنے رکھ کے اے شیر پڑھے گا اللہ تعالیٰ میں دعا کرنا میں نبی نہ اللہ تعالیٰ میری دعا سنے گا اللہ تعالیٰ سونے محبوب دے نا دے سنے سارے دی بخشش فرما دے اور سونے نبی دی زیارت دی نصیب فرما دے دنیا دے بھی تے قبر وچ بھی تے آجن وچ سونے نبی دا پڑھو اس فرما دے محبت نہ پڑھو گے رکھ نظرہ یار دی صورت تے ہوئے ایک وقضا تے آکھی بن نیت
نظرہ نبی دی صورت تے ہر شان و سمیج ازان میاں جے تو جانے جان نو جان میاں ہر شان و سمیج ازان میاں جے تو جانے جان نو جان میاں کر قائم نماز محبت دی جنا آوی مزاتے پھیرا کی رکھ نظران یار دی صورت تے آخری شیر بل فجر دی بندیا فجر تے پڑھے یار عشاء واللیل اتے فجر دی بندیا فجر تے پڑھ یار عشاء واللیل اتے پڑھ ظہر عصر اودے ابرو تے پڑھ ظہر عصر اودے ابرو تے ہووے شام جدا تے پھیرا کی رکھ نظران یار دی صورت تے ہووے ایک ذات پھیرا کی رکھ نظران نبی دی صورت تے